اتنا سخت ہے اللہ اکبر اللہ فرمائے جڑے میں پکڑے نا وہ وڈے وڈے دے پٹکے اتار تے میں رکھ رہا جڑے ویلے میں پکڑے نا وڈے وڈے کو میں اللہ نیز تو نابود کر دے گا میرا اللہ جڑے ویلے پکڑے نے فرمایا این دھرتی دے تے اپنے آپ کو وڈا سناون والا این دھرتی دے تے اپنے آپ کو پھنے گاں سجواون والا جڑے ویلے میرے رب دی پکڑ چاہیے اللہ اکبر کبیرہ بس دنیا دے وسیب دے اندر منہ دکھاون دے قابل نہیں کوئی رہا اللہ فرمائے تو مخلوق ہی خالق بننے کی کوشش نہ کر تو مخلوق بن دے رہے فرمایا سر اونچا نہ کر سر جھکا کر جڑے ویلے تو عاجز بن سے میں اللہ تے کو اونچا کر چھوڑا سا جوان روندا بیٹھے اے گھر دے اندر روندا ہویا گے تے ظالم گھر دے اندر فرمایا کھلدا بیٹھے وقت گزر